میرے آقا نے فرمایا جنہ دو راتاں بندہ جاگیا، عید الفطر دی رات تے عید الاضحیٰ دی رات، حضور نے فرمایا انہاں دو عیداں دی راتی جڑا بندہ جاگیا اللہ دا ذکر کیتا، بازاراں 'چ نہیں پھریا، عورتوں کو مہندیاں نہیں لوائیاں، ہاں جی، نہ مرداں کھڑ کے تے عورتوں نوں مہندیاں لائیاں، نہ انہاں نوں ونگاں چڑھائیاں، یہ تے دیوس لوگن، ہاں جی، کام کرن والا بھی دیوس تے کروان والا بھی دیوس، انہاں نوں تے حضور نے دیوس فرمایا جس نوں یہ بھی نہیں پتہ عورت نوں کہ میں مرد دے ہاتھ 'چ ہاتھ دے رہی ہوں تے نال بھرا بھی ہیں تے رشتہ دار بھی ہیں، انہاں تے حضور نے فرمایا قیامت والے دن دیوس دی طرف اللہ نظر بھی نہیں فرمایا جے دے اندر غیرت ہی کوئی نہ ہو۔ حضور نے فرمایا جنہیں یہ دو راتاں زندہ کیتیاں، عید الفطر دی رات تے عید الاضحیٰ دی رات، یعنی اللہ دا ذکر، تے حضور نے فرمایا جس دن سارے دل مر جان گے نا، دل اس بندے دا دل اس دن بھی زندہ رہے، اس دن تسی راتی ظاہر ہے اللہ دا ذکر کرنا ہے۔ میں تو تواڈے بارے نہیں نہ سوچ سکتا کہ تسی بازاراں 'چ اپنے نماز روزے تے قرآن دیاں تلاوتاں روڑنیاں،